السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج فلماں دے حوالے، پاکستانی فلماں دے حوالے نال کجھ تہاڈے نال معلومات شیئر کرنا چاہ رہے ہاں، اور میرا خیال ہے کہ اس توں پہلے ایہہ معلومات تہانوں کسے نے نہیں دتی ہونی۔ میں بڑی ریسرچ کیتی ہے، بڑی کوشش کر کے تہاڈی خدمت وچ ایہہ ساری معلومات پیش کر رہے ہاں۔ جنگو ایسی فلم سی جس دے وچ یوسف خان نے سلطان راہی دے والد دا کردار ادا کیتا سی، اور فلم امام دین گوہاویہ، اگر میں کوئی لفظ اگے پچھے کر دے معافی چاہنا، امام دین گوہاویہ فلم دے اندر اکمل نے بطور ہیرو کم کیتا سی، اور اس فلم دے اندر یوسف خان نے اس فلم دے اندر ینگ ٹو اولڈ کریکٹر ادا کیتا ہے، اور اوہ فردوس، اداکارہ فردوس دا پیو ہوندا ہے۔ اور ناظرین، اکمل دی اپنی زندگی چ ریلیز ہون والی ایہہ فلم آخری فلم سی کہ پنجابی فلماں دا آغاز برصغیر وچ کس سن وچ ہویا اور کیہڑی فلم سی جس نے کہ پہلی فلم ہون دا اعزاز حاصل کیتا اور بڑی بلاک بسٹر مووی رہی 1939 چ۔ اس فلم دا ناں ہے گل بکاؤلی۔ اور ناظرین، اس فلم دی جیہڑی لاگت سی، اوہ تقریباً 60,000 روپیہ سی، یعنی کہ اس دور ہی 60,000 دے نال ایہہ پنجابی فلم بنی اور اس دی کمائی، تسی ایہہ سن کے حیران رہ جاؤ گے، اس ٹائم اس دی کمائی 15 لکھ روپیہ سی۔ یعنی کہ 60,000 وچ بنن والی فلم نے 15 لکھ روپیہ بزنس کیتا سی، جیہڑا اج دا 15 ارب روپیہ بندا ہے۔ اور ناظرین، پاکستان دی مشہور ہیروئن آسیہ نے بطور فلم ساز اک فلم بنائی سی، جیہڑی کہ 74 ہی بنائی گئی ہے، تے اس فلم دا ناں سی پیار ہی پیار۔ اور ایہہ ناکام فلم سی، اس دے ہیرو وحید مراد سن۔ اور ناظرین، شباب کرانوی نوں کون نہیں جاندا؟ شباب کرانوی اپنے دور دے مشہور رائٹر، ڈائریکٹر اور پروڈیوسر سن، اور شباب سٹوڈیو دے مالک سن۔ انہاں نے فلم شمع بنائی۔ اور فلم شمع اتنی کامیاب ہوئی، اس دی اتنی آمدن ہوئی کہ اس دی آمدن دے نال، اس دی کمائی دے نال انہاں نے شباب سٹوڈیو بنا لتا ہے۔ تے سٹوڈیو کوئی اک دو مرلے تے نہیں ہوندا، سمجھ لو کہ بہت بڑا سٹوڈیو ہوندا ہے، کئی ایکڑ تے ہوندا ہے۔ کنالاں تے نہیں ہوندا، کئی ایکڑ تے سٹوڈیو ہوندا ہے، کافی سارے پنڈ ہوندے نیں۔ اور اس شمع دی کمائی نال انہاں نے شباب سٹوڈیو بنایا۔ تسی سمجھدے ہو کہ پاکستان وچ شاید انگلش فلماں نہیں بنیاں۔ سب توں پہلے جیہڑی پاکستان دی انگلش فلم بنی سی، اس دا ناں سی بیہائنڈ the last mountain. ایہہ فلم 1976 وچ بنائی گئی سی اور اس دے ہیرو، اس فلم دے ہیرو عثمان پیرزادہ سن اور اس فلم دی ہیروئن شمیم نامی اک خاتون سی۔ اور اپنے وقت دی مشہور سنگر زبیدہ خانم، جیہڑی کہ بہت ہی اچھی سنگر سی اور بہت ہی سپر ہٹ گانے انہاں نے اپنے دور وچ گائے سن، بڑے کلاسیکل قسم دے اور بڑے لاجواب گانے زبیدہ خانم نے گائے سن۔ اور انہاں نے وی بطور سیکنڈ ہیروئن فلم پاٹے خان دے اندر کم کیتا سی اور بڑا ہی اچھا کم کیتا سی۔ ایم اے رشید نے علاؤالدین نوں اپنی فلم آس پاس وچ سب توں پہلے ہیرو the character دتا اور اس فلم دی کامیابی توں بعد علاؤالدین نے بہت ساری فلماں وچ بطور ہیرو کم کیتا اور بڑا ہی شاندار کم کیتا۔ اداکار نانا دی بطور ہدایتکار پہلی فلم وڈا تھانیدار سی اور بطور فلم ساز پہلی فلم آخری دشمن سی۔ اداکار ننا اور علی اعجاز نے 50 فلماں توں زیادہ فلماں چ مرکزی کردار یعنی کہ کامیڈی ہیرو دے کریکٹر ادا کیتے سن، کامیڈی جوڑی the character ادا کیتا سی، جیہڑا کہ اک ریکارڈ اے۔ ننھا اور علی اعجاز نوں جیہڑا پہلی دفعہ ٹائٹل رول ملیا اے، اوہ سی فلم ماجھا ساجا۔ ماجھا ساجا دے اندر ننھا اور علی اعجاز نے پہلی دفعہ ٹائٹل رول ادا کیتا اور پاگل نوجوان دی، ایہہ دونوں پاگل ہوندے، بڑی ہی شاندار ایکٹنگ the مظاہرہ ننھے اور علی اعجاز نے کیتا۔ ننھا نے بطور گلوکار فلم مفرور وچ 1976 وچ جیہڑی بنائی گئی سی، اس فلم وچ ننھا نے بطور گلوکار اک گانا گایا۔ اس دے بول سن، ٹک ٹک بولے دل، مینوں سینے لا کے مل۔ گل توں میں نئیں او تھکنا، میرا۔ اور ناظرین، ننھا دی آواز وی بہت اچھی سی اور مینوں سمجھ نہیں آندی کہ اس دے بعد ننھا نے باقاعدہ گلوکاری کیوں نہیں کیتی۔ ننھا دی آواز بہت ہی زبردست سی، سنو گے، تہانوں مزہ آئے گا۔ اور ناظرین، آغا تالش نے بطور فلم ساز اک فلم بنائی، جس فلم دا ناں سی مفرور۔ ایہہ سدیر نے اس فلم وچ مرکزی کردار ادا کیتا سی اور اپنے دور سی ہٹ فلم سی، لیکن اس توں بعد آغا تالش نے کوئی فلم نہیں بنائی۔ اور گلوکار مالا نے بطور فلم ساز بہاریں پھر آئیں گی نامی فلم بنائی سی۔ اس فلم دے اندر انہاں نے اپنی بھین شمیم نازلی نوں بطور میوزک ڈائریکٹر متعارف کرایا سی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نویں ویڈیو آن تک رب راکھا۔